کون؟ حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ۔ ساری زندگی نبی پاک نہ پیار کرنے والا بلال، اور نبی پاک دے نام تے مارا کھان والا بلال۔ ایک دن امام الانبیاء صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک نے جدو دنیا تو وصال فرمایا، مسلمانہ وہ بلال کہ جڑے سرکار تو بغیر ایک پل نہ رہندے سن، جڑے حضرت بلال ایک لمحہ بھی نبی پاک تو بغیر او نہیں سن گزار دے۔ جدو کریم آقا علیہ السلام نے وصال فرمایا، حضرت بلال نے سارا دن مدینہ پاک دیاں گلیاں دے اندر پھرنا، کدی مسجد نبوی چا جانا، رونا کہنا اس جگہ تے آقا بیندے ہوندے سن، آ گلیاں چ نبی پاک ٹردے ہوندے سن، ایتھے آقا علیہ السلام بیندے ہوندے سن۔ سارا دن بلال دیاں اور راتاں روندیاں نو گزر جانیاں۔ کدی حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دی قبر تے آ جانا، رونا کہنا آقا میں مارا کھا کے تواڈے تک آیا سا، آقا میں بڑیاں سزاواں کٹ کے تواڈے تک آیا، کملی والیا تسی اپنا رخ چھپا بیٹھے ہو، یا رسول اللہ بلال کی کرے؟ مسلمانہ روندیاں ایک دن بلال نے سوچ لیا، فیصلہ کر لیا، اپنے آپ نو مخاطب کر کے کہندے نے، اوے بلال اوے اوتھے رہ کے کی کرنا ہے، اوے جتھے یار نظر نہ آوے چل آزم اوتھے، اوے چل چلیے چل آزم اوتھے، چل چلیے جتھے یار دیانا جانا ہے، اس بستی اندر کی رہنا، جتے سجنا باج غنیرا ہے۔ فرماندے نے بلال چالے تو ٹر چلیے، بلال نے جا کے ملک شام دے جنگلہ دے اندر ڈیرا لا لیا۔ مسلمانہ رات دن روندیاں گزر رہے نے۔ ایک سال تو بعد امام الانبیاء دی زیارت ہوئی، سرکار دی زیارت ہوئی، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے خواب دی اندر فرمایا، او میرے پیارے بلال میرا مدینہ کیوں چھڑ کے آ گیا ہے؟ چل بلال میرے مدینے آ جاؤ۔ رات دا وقت حضرت بلال نے اسے وقت ہی مسلمانوں اپنی سواری پکڑیے، رات دینہ دا سفر کر دیا مدینہ طیبہ دی اندر آ گئے۔ آ کے جدو حضرت بلال مدینہ پاک آئے نے، اہل مدینہ نو خبر ہو گئی آج حضرت بلال مدینہ پاک آ رہے نے۔ جناب بچے تے نوجوان جناب گلیاں بازاراں چاگے، خواتین چھتاں تے چڑھ گئیاں، لوگ روندے نے نالے پوچھ دے نے، او بلال تو تے آ گیا ہے، او بلال تو تے آ گیا ہے، دس موزم امام کتے چھاڑ آیا ہے؟ بلال ٹورے جناب جدو سرکار دے روزہ پاک تے آئے، لوگ کہنے لگے بلال اجو اذان سنا دے جیڑی امام الانبیاء دے سامنے سناندا ہوندا تھی۔ حضرت بلال نے آکھیا لوگو او میرے پیر بھائیو، اگے میں جدو اذان پڑھدا سا سامنے امام الانبیاء دا مکھڑا نظر آ جاندا سی، ہن بلال کیویں اذان پڑھے جدو نبی پاک نظر نہ آوے؟ مسلمانہ توجہ کری ذرا، حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ روندے نے، لوگاں نے جا کے امام حسن حسین نو بلا کے لے آندا، جدو دونوں شہزادے آئے آگے کہندے چاچا بلال اج اذان سنا دے جیڑی نبیاں دے امام دے سامنے سناندے ہوندے سو۔ حضرت بلال نے آکھیا شہزادیو او تانوں انکار کرنا، امام الانبیاء نو انکار کرنا ہے، چلو میں تانوں اذان سنا دینا۔ جدو حضرت بلال نے مسلمانہ کنا چنگلیاں لیاں، آپ نے پڑھیا اللہ اکبر اللہ
اکبر اوے لوگ گلیاں چا گئے خواتین چھتاں تے چڑھ آئیاں لوکی روندے نے او 1 سال تو بعد جے سما ہوگی نظر آ رہا ہوگی درد بھریاں آوازاں ہر پاسے کوہرام مچ گیا جدو بلال نے سرکار دے نام والا جملہ ادا کیتا حضرت جدو بلال نے پڑھیا اشہد ان محمد رسول اللہ آپ دیاں نظرہ جدو اٹھیاں سرکار دے ممبر تے پیاں حضرت بلال نے کی ویکھیا سرکار دا ممبر خالی ہے اوے گش کھا کے گر گئے جدو ہوش آیا اٹھے اپنی سواری لے کے کہندے نے او پھیر بھائیو او مینوں نہ روکیا جے میری جان نکل جائے گی نہ روکیا جے اوے بلال نو جان دیو نارے ٹرے جاندے نے نارے مڑ مڑ کے سرکار دے شہر مدینہ وال ویکھدے نے نالے کہندے نے ٹر گیا مینوں او کلیاں چھڈ کے تے پا گیا وچ فکراں پاٹی لیر تے پرانی وانگر ٹنگ گیا وچ تے ککراں تے رو کے کہندے نے لے او یار حوالے رب دے میلے 4 دناں دے اس دن عید مبارک ہو سی جس دن